ویکھو یہ پہلے صفحے تے قرآن ہے، دوسری دی انگلش جے. پہلے صفحے تے کی دیتا ہے؟ ایک قرآن بیٹھا ہی اتوں بچہ بیٹھا ہی. پہلے نمبر تے مخالفت اتنے ہی آ گئی. تصویر تو نبی پاک منع فرمایا ہے، جاندار دی تصویر حرام کیتی ہے. قرآن دے نال اونوں بھی بٹھا چھڈیا کہ اے بھی ہونا چاہیے تے اے بھی توجہ نہیں کیتی. پھر اگلے صفحے کھول لے. ہن ایک قطرہ دودھ دا پہلو رکھ چھڈیا تے من پیشاب دا. پہلے قرآن تے نال پورا یہودیت دا سبق ہے. کوئی صفحہ ایسا نہیں جس دے اوتے زنا بدکاری دا سبق نہ ہوئے، بے غیرتی بے حیائی دا سبق نہ ہوئے، کافراں دی تابعداری اتباع دا سبق نہ ہوئے، کافراں دے پیچھے چلن دا سبق نہ ہوئے، انہاں دے طور طریقیاں نو تعلیم شعور آکھیا گیا ہے. پھر آ کتا کھڑائی ادھر قرآن خدا دا. ہن کتا اوتے آ گیا تے قرآن تھلے آ گیا بھی آکھے اے بھی ہونا چاہیے تے او بھی ہونا چاہیے. ادھر ویکھدا جا ادھر ہن ننگیاں عورتاں بٹھائیاں نہیں، سارا یہودیاں والا کم. ویخ کسی جگہ تے جناب جی کسی جگہ تے آ سرنگی لے کے بیٹھی بختاں والی تے سرنگی پہ وجاؤندی آئی، ستار پہ کھڑکاؤندی آئی. ایک تھا راجا ایک تھی رانی، راجا بیٹھا بین بجائے تے رانی بیٹھی بختاں والی. ویخ لے ایتھے ہن کچھی پائی کھڑی آئی تے کک پی مار دی فٹ بال نو، کچھی پا کے پٹ ننگے کیتی کھڑی آئی. اے ہن اے او بغیرتی ہے جڑی رب دے ادھے قرآن دے خلاف ہے، بلکہ آنکھ پورے قرآن دے خلاف ہے، پورے مصطفیٰ دے نبی دے دین اسلام دے خلاف ہے. اے ہن کافراں دی اتباع، کافراں والا کفر اے آ گیا. ایک من ایک چھٹ دودھ دی نال رلائی، پھر دودھ بھی پیشاب بن گیا. سمجھ لے کا سکولاں دا مقصد صرف اے وے ایہو جی منافق جنس تیار کرو جڑے مسلماناں نال ملن آکھن تواڈے آئے جدوں ادھر ملن آکھ توجہ نہیں کی تھی. سبحان اللہ. غور ہے کنو کیونکہ کافر منافق کبھی کافر نال جھک لڑدا نہیں، ہمیشہ وچ کے رہندا ہے. سکولی ہمیشہ وچ کے رہے گا. او جے آکھن اڈے دیو بسم اللہ، وہ آکھنا تھا عزتاں تہاڈیاں لٹنا چاہنے ہیں تھان تھان تے مسلماناں دی عزتاں نو رولو. یہ ہم تو 200 روپے پر کریں گے، 200 روپے کا بھی اعلان کر دیتے ہیں. 200 7ویں تو 8ویں تک کے جو 7ویں تو 8ویں جدو کونپل بنی ہوئے، چھوٹی نہیں کیونکہ عزت لٹنے کے قابل ابھی نہیں. 7ویں تو 8ویں ہے کڑی تیار ہونی، اس لٹدیا پھر سواد آنا. مسلمان دی عزت برباد ہوئے چستے پھر آنی. لہذا اس 200 روپیے اچھا سارا کام کر لواں گے. سمجھ لے یہ جنس کیڑی تیار ہوندی ہے. بول بول انجاک اخبار دا کم بھی اکو، ٹی وی دا کم بھی تے سکول دا کم بھی. مقصد کی ہے کفر اسلام کٹھا کرو تے تیار کرو منافق جنس جڑے اندر دے بےمان ہون اتے کلمہ پڑھن. اکبر الہبادی بولے آئی، سید اکبر حسین شاہ الہبادی جنہاں دا تذکرہ اے 7ویں دی اردو وچ ہویا پیائی، صفحہ نمبر 102 دے اوتے ہویا پیائی. اکبر الہبادی فرماوندے نے کہ انگریزاں دی پڑھائی دا مقصد اے جو چاہیے وہ کیجئے بس یہ ضرور ہے، جو چاہیے وہ کیجئے بس یہ ضرور ہے، ہر انجمن میں دعوی اسلام کیجئے. توجہ نہیں کی تھی آخر جو مرضی آتی جے کرو پر ایک دعوی نہ چھڈیا جے. جدوں کوئی پوچھے آخو آئی ایم گڈ مسلم، اور بنو پکے منافق. کی بنو؟ بولو بولو ایمان نال دسو. کفر اسلام سکولوں چ رڑیندا کہ نہیں رڑیندا؟ تینوں ایک کتاب کھائیے میں پہلی تو لے کے تے BA تک تے MA تک تے اتنے لگا چل PhD. جی میں جماعت اتنا ودے گی کفروں میں ودا جائے گا. توجہ نہیں کی.